حضرت سیدنا عبداللہ ابن مسعود صحابی رسول آپ فرمانے نے گھر دے اندر تشریف لائے گا کسی دی دعوت دے گھر دے اندر تصویر ویکھی حضرت عبداللہ ابن مسعود نے گھر دے اندر فوٹو لگی ویکھی فراجا حضرت ویکھ لیا واپس آ گئے گھر دے اندر فوٹو لگی کھڑی ہے میں اتنے شریک نہیں ہو سکتا ودا ابن عمر ابا ایوب حضرت ابو ایوب انصاری دی دعوت کی تھی حضرت سیدنا عبداللہ ابن عمر بن خطاب نے ذرا ڈٹ کے بولو سبحان اللہ حضرت عبداللہ ابن عمر صحابی نے حضرت عبداللہ ابن مسعود بھی صحابی نے حضرت عبداللہ ابن مسعود سرکار نے دیکھا کسی نے گھر کے اندر گئے تصویر ویکھی آپ واپس آ گئے بھاوے گھر والے سدے آئے لیکن خلاف شرع کام کی بیٹھا ہے اتنے بہنا حضور نے گوارا نہیں فرمایا واپس آ گئے لیکن جی گل مناسبت نال کرنا لیے حضرت ابو ایوب انصاری دی دعوت کی تھی ابو ایوب انصاری وہی نے جڑے میزبان رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں دے گھر شریف دے اندر اونٹنی جا بیٹھی سی حضور نے فرمایا میری اونٹنی نو چھڈ دیو میری اونٹنی نو چھڈ دیو یہ اللہ دی طرفوں مامور ہے جتھے امر ہوے گا اوتھے بیٹھ جاوے گی وہ اونٹنی پاک نبی پاک نے جنہاں دے گھر جا رب دے امر نال بیٹھی سی انہاں نو ابو ایوب انصاری کہندے نے انہاں دا نام زید سی ابو ایوب کنیت ہے نا زید حضرت عبداللہ ابن عمر بن خطاب نے بیٹھے نے صحابی رسول نے آپ نے دعوت کی تھی ابو ایوب انصاری بھی سجن سجنہ نے دعوت کر دی ہوندے نے آپ نے دعوت فرمائی حضرت ابو ایوب انصاری پاک نے گھر گئے حضرت عبداللہ ابن عمر نے دیکھا دے دیوار دے اوتے پردہ ٹنگیا سی دیوار لکان واسطے زیب و زینت واسطے چادر ٹنگی سی دیوار دے اوتے چادر نال دیواراں کندا چھپائیاں سن تاکہ سونا لگے حضرت عبداللہ ابن عمر سرکار دے گھر پاک دے اندر انج ہویا کھڑا سی ابو ایوب انصاری دی دعوت کی تھی حضرت ابو ایوب انصاری نے جدو کندا چھپیا ویکھیا کپڑے نال ایکم مکروہ تنزیہ ثواب گھٹ جاندا ہے درجے گھٹ جاندے نے اللہ دے پیارے کم نہیں کردے تے نہ انہاں تکلفات وچ پیندے نے اللہ والے سادے ہوندے نے اللہ والے سادے لوگ ہوندے نے سونے نبی سرکار دی سنت پاک میں چلن والے ہوندے نے سونے نبی نے انہاں کماں نو اپنے خاصاں واسطے پسند نہیں فرمایا عوام نو اجازت ہے خاصاں واسطے پسند نہیں ذرا توجہ نال گل سمجھنا عوام نو اجازت ہے مباح کم ہے لیکن خاصاں واسطے اجازت نہیں کیوں کہ خاص لوگ جڑے ہوندے نے عارف کھڑی ورگے یہ خاص ایویں نہیں بندے انہاں دے کم بھی خاص ہوندے نے کام کرن لوکاں ورگے تے مڑ خاص کیویں ہو خاصاں دے کم خاصاں والے ہوندے نے عاماں دے کم عاماں والے سمجھ آ رہی نہیں کہ کوئی نہ تو خاص حضور سرکار نے فرمایا ہے میرے سونے نبی نے فرمایا ہے بولا ذرا ذوق نہیں آیا اونچی آواز نال بولو سبحان اللہ ساڈے پاک سونے نبی نے فرمایا خاصاں نو حکم فرمایا ایاکم التنعم فإن عباد اللہ لیسوا بالمتنعمین فرمایا میرے غلامو او میرے غلامو او میرے غلامو او میرے خاص امتیو میں عامہ واسطے سختیاں نہیں رکھیاں جڑیاں میں خاصاں واسطے رکھیاں نے لہذا حضور نے فرمایا خبردار ایاکم التنعم عیاشی تو بچیا جے عیاشی تو بچیا جے انہیں کا بہتیاں نہ لیا استعمال کریا جے سادے رہا جے فیشن تو بچیا جے کیوں فإن عباد اللہ لیسوا بالمتنعمین اللہ دے بندے فیشن والے نہیں ہوندے روڈ نہ بنی توجہ ہے عوام نو ڈک دے نہیں خاصاں دے اگے پھر ظاہر بات ہے آخر میاں صاحب جو فرماندے نے عام بے
اخلاصات دے خاصا دی گل کرنی او مٹھی کھیری پکا محمدی تے کتیا اگے دھری سونے نبی نے بھی یہ گل کی ہے. اور سجنا سکولی عام لوگ سکولی عام نے اللہ والے خاص ہوتے ہیں. اللہ کے بندے عیاشیاں نہیں کرتے. اللہ قرآن فرماتا ہے وما انا من المتکلفین. حبیب فرما دے میں فیشن سے بناوٹ والے کام نہیں کرتا, میں محمد سادگی نو پسند کرنا. بولو اے اللہ کا قرآن ہے. فرمایا محبوبہ فرما لے ما انا من المتکلفین, میں زندگی سادہ گزارنا بناوٹ والی نہیں. بول دے نہیں جی. کسے سکول دے بوہے تے یا کسے ممبر تو اس آیت نو بھی سنیا جی کیوں ہے قرآن تو باہر ہے. پر جس لئے امت بگڑ دی ہے نا اس لئے میں اللہ دے قرآن نال ویر ہو جاندہ. مطلب دی لیلے تے دوسری چھڑ دیتی. توجہ نہیں فرمائی. اساں حضور دے جوڑے پاک دا صدقہ تواڈے تو مطلب رکھ دے نہیں, اللہ تو مطلب رکھ دے تا کر کے ہر گل قرآن دی تواڈے سامنے رکھ دینے. کوئی الو اپنا کچھ کا پا کے بیٹھا ہے, کوئی الو کچھ پا کے بیٹھا ہے. ہر کسی نے آپ اپنا ککڑ کچھ پایا وہ مطابق قرآن پڑھنا حدیث پڑھنا ہے. وہ سجنا منافقت کرنے حق والے بندے نہیں ہو. حق والے بندے اللہ دے سارے پیغام حق نو لوکاں تک پہنچا چھڑدے نے. توجہ ہے حق حق. اور قرآن کو پوچھے فیشن کے خلاف کتنے آؤ آخو وما انا من المتکلفین. اگر کوئی پوچھے حدیث تسی آخو یاکم بالتنعم فإن عباد اللہ لیسوا بالمتنعمین. حدیث صحیح نہ ہوئے میں نک بڑھا دینا. سونے نبی نے فرمایا او میرے غلاموں او میرے خاصو آما واسطے میں ایڈی سختی نہیں کرنا پر خاصا واسطے کرنا وا. کیوں خاصا نے شانہ جو خاص پاؤنیاں نے اور کم بھی تے خاص کرنے پڑے نے نا. توجہ نہیں فرمائی. خاصا دی گل حضور کر رہے ہیں. حضور فرماندے نے او خاصو اے عیاشی دے فیشن تو پیچھے رہ جے. فإن عباد اللہ لیسوا بالمتنعمین. اللہ دے بندے عیاش نہیں ہوندے, اللہ دے بندے عیاش نہیں ہوندے, اللہ دے بندے فیشنی نہیں ہوندے, اللہ دے بندے بلاوٹ کرنے والے نہیں ہوندے, اللہ دے بندے ہمیشہ سادے ہی رہندے نے. او بولو اے تواڈے پیچھے آن کے سانو بھی فیشنی بنا دتا. تواڈے وچ وڑ کے اساں بھی فیشنی بن گئے. بہت بڑا دور ہے. توجہ ہے تا کر کے ساڈا قلندر بیٹھا سی اس حضور سرکار قرآن نو سمجھن والا حدیث نو سمجھن والا. ہاں جی ٹٹو ٹھہریاں دی گل نہیں. یہ مفکر بھی یہ قائد بھی ایسا کہیں نہیں. کیوں صلح نے فکر تے اسلام دی پیش کردا ہے نا. ہن دیکھ قرآن آکھیا محبوب فرما دے میں تکلف نہیں کردا, میں تکلف بناوٹ والیاں وچوں نہیں, میں فیشن والیاں وچوں نہیں. حدیث بھی آ گئی آپ نے اگاں دوسرے نو روک دیتا. خاصو او فریدا او بابا فریدا او میرے علی خاص بننا ہے جی. حضور خاص بننا ہے مڑ میرے والا نہ لینا پینا ہے. پر سچی دسیا جی کدی فقیر عیاش نظر آئے جی عیاشی دا دور آیا تو فقیر رہے نے کوڑ نہیں مارنا یار. سچی بولیا جی. ہن فقیر دستے نہیں آ رہے فکھڑی ورگے. کیوں نہیں دسدے وہ کیوں نہیں دسدے؟ عیاشیاں نال فقیر نہیں بندا. فقیر عیاشیاں کر نہیں سکتا. فیشن والے فقیر نہیں بنتے تے فقیر فیشن والے ہوندے نہیں. ہن ویکھ کلندر اقبال بیٹھا سی. ہائے ہائے آپ اپنے آپ کو فرماندے نہیں او اقبال فقیر بننا ہے, فقیری دا دعویٰ کرنا ہے, لیکن تینوں پتہ نہیں فقیر سادے ہوندے نے. انگریزی پوشاکاں دے انگریزی لباساں دے لے فقیر نہیں لگدے تے انگریزی لباس فقیراں دے نیڑے نہیں لگدے. اقبال فرماوندا ہے ادھر دیکھ اے میرے فقرے قیوم فیصلہ تیرا ہے کیا
فیصلہ تیرا ہے کیا خلافت انگریز یہاں پیرانے چاک چاک بولو مرو اللہ دی رحمت او سجنا گھرانوں سجانا سیلا لانیاں ٹیلا لانیاں نقش و نگار بیل بوٹے کھڈنے کپڑے ٹنگنے ہے جی کپڑے ٹنگنے اینو کی فیشن دے نال گھر بناونا حرام نہیں لیکن رب دے خاص بندیاں دا جنہاں نوں آکھدے نے غلامان مصطفیٰ اے انہاں دا کم بھی نہیں ذرا توجہ نال بولیا جی کڈی ونڈ کر دتی حرام دے فتوے لاؤنے نہیں لیکن جی خاص کوئی بننا چاہے تو اس کام دے نیڑے بھی نہیں جانا غلامی رسول انج نہیں لب دی جنہ چر رنگ محمد پورا نہ چڑھے قربان جاوا حضرت ابو ایوب انصاری عبداللہ بن عمر دی دعوت دے گئے دیکھیا کندا کجیاں نے کندا دے اوتے کپڑا لٹکایا زیب و زینت دی خاطر حضرت ابو ایوب انصاری فرماندے نے آکی عبداللہ بن عمر آکی میں کی ویکھ رہا آپ فرماندے نے غلبنا علیہ النساء آپ فرماندے نے یار کی کریے ایس کام میں چان کے تے بڑھیاں ساڈے تو ڈاڈیاں ہو گئی کون ڈاڈیاں ہو گئی ہیں غلبنا علیہ النساء ایسا دے پسند نہیں سا کر دے بڑیاں نو پسند سی او نہ لایا ہے تے حرام ہے نہیں سی ڈکیا میں بھی نہیں لیکن ہن کیونکہ خاص سن عبداللہ بن عمر خان سن ابو ایوب انصاری بھی خان سن ابو ایوب انصاری جواب دے سن لیا پر فرما دے نے من کن تو اخشا علیہ فلم اکن اخشا علیہ وہ بڑیاں ڈاڈیاں ہو گئے بڑیاں دی گل بھاویں جائز ہے پر پسند تے نہیں نا خاصاں واسطے تے مینوں یار یہ نہیں سی لگدا کہ تو گھر دے اندر بڑیاں نو کم کرن دے گا جڑا پسند نہ ہوے خاصاں واسطے تے تو کی کیتا ہی حضرت ابو ایوب انصاری ہن ایتھوں پتہ لگدا ہے کہ ابو ایوب دے گھر وچ اللہ دے حکم نال اونٹنی